سرکاراں نوں میں کہندا وی چاہے ایہناں نے ساڈے ملک دا بٹوارا کر لیا، کنے سال ہو گئے، پر ساڈے دلاں دا بٹوارا اج تک نہیں کر سکے۔ اسیں تہانوں چاہندے آں، تسیں سانوں چاہندے او، سانوں تہاڈے فنکار نیں ودھیا لگدے نیں، تہانوں ساڈے اودھرلے فنکار ودھیا لگدے نیں۔ سو اک دن اک تاں ہونا ہی ہونا اے۔ سب نے اک ہونا، جیویں کہ جرمن دی دیوار سی، جرمن دی سی، جرمن دی دیوار سی، اوہ وی تاں ڈھیہ گئی۔ آپاں وی اک دن اک ہونا ہی ہونا۔ ساڈی ارداس وچ وی ہر روز ایہی کہیا جاندا وی کھلے درشن دیدار ہون سانوں سارے تختاں دے جنے وی، جیویں ننکانہ صاحب، پنجہ صاحب۔ سو اک دن تاں آپاں نے اکٹھے ہی ہونا ہونا، جنا مرضی زور لا لین سرکار۔ میں اک چھوٹا جیہا شعر کہنا۔ تھوڑا مینوں گاؤنا نہیں آؤندا ویسے، میں تہانوں صحیح دساں۔ ہاں، فیر وی تھوڑی جیہی گا لیندا۔ جتھے بابے جنم لیا، ساڈا سجدہ اوس ستھان نوں۔ اسیں مردہ باد نہیں کہہ سکدے بھل کے وی پاکستان نوں۔ اسیں مردہ باد نہیں کہہ سکدے بھل کے وی پاکستان نوں، کیونکہ ساڈے ایتھے گروآں دا جنم ہویا۔ سانوں اس دھرتی نوں اسیں سجدہ کردے آں، جدوں اسیں لکیر ٹپدے آں تاں اسیں سجدہ کردے آں۔ بالکل جی، بڑی پیاری شخصیت، خوبصورت شخصیت اور ہنستے کھیلتے چہرے جو ہیں وہ خوشیاں بکھیرنے کے لیے اور لوگوں گھوڑی پھڑی قافلے دی۔ سارے گیڑا دتا وی ہن تہاڈا بال ونگا نہیں ہون دیندے۔ اوہناں نے جو بڈھا ٹھیرا سیگا، پتہ نہیں کنے کروڑ پیسے وی دین ہون، اکھے نہیں، ہن نہیں تہانوں اسیں قافلہ دیندے۔ تے اوہناں نے جو بڈھا ٹھیرا سیگا سب ٹرکاں سٹیا تے اگے نوں چلے گئے۔ ساڈے نال صرف دو بندے رہ گئے اوتھے۔ فیر لوکاں نے مال وی بڑا چھڈیا، گوشت کر کے کھادے رات۔ سویر نوں فیر تر لئے، اک بندہ اگے ہو گیا، اک پچھے ہو گیا فوجی۔ فیر اک ریل وی ایدھروں گئی، اوہ وی سانوں ٹکری۔ اوہناں نے وی اک اگے جیہا فوجی، اک پچھے سیگا۔ ریل وچالے جیہے آن کے کھڑی ہو گئی۔ اک بندہ بھج کے اگوں نا، وچالے اک انجن سیگا، اوہنے آن کے تے مطلب اوتھوں گانہہ رائفل وی چکی تے اک ربا ہی فوجی اودھر سی، اک اودھر سیگا۔ اوہنے اشارہ کیتا ماڑی موٹی جیہڑی، تے ایہناں چھیڑن دیو جی، شرارت کرن دیو، دیکھو گڈی دیاں پھٹیاں کداں اڈدیاں۔ فیر اوہناں نے جی نالے گڈی تور لئی، نالے فیر ہتھ بنھ جاؤ۔ سانوں فیر اوہناں نے نا اک تاں رات وی کٹاؤن لگے تے اوہناں نے کوئی نہیں، فیر بڑک آ گئی وی کتیاں کتیاں دی، تے تور ہی رکھیا۔ اک تاں راہ دے وچ جرنیلی سڑک سیگی تے اوتھے راہ کھوہ دے اتے مطلب بیٹھے تے اوتھے فوجی ساڈے نال فیر ہور رل گئے سی۔ تے اتے چوبارا سڑک دے اتے پایا ہویا۔ تے قافلے دا سی نا وی قافلہ آؤندا وی لٹنا، مارنا۔ اوہناں نے پورے قافلے نوں ایتھے تک چھڈ کے گئے سی۔ نہیں، نہیں، وجہ کہ مینوں اینی کو ہوش آ وی آہ سارے پنڈ ایتھے 76 توں لے کے، 78 توں لے کے نا، اک 79 بھاویں وچ مسلماناں دا ہووے، نہیں سکھاں دے پنڈ سی۔ ہاں جی۔ 203 توں لے کے تے مرید والے تائیں۔ جی۔ ایدھرلے پاسے مسلمان سی، ایدھرلے پاسے سکھ سی۔ جی۔ تے ایتھے کوڈی بڑی بڑی ہوندی سی۔ ہاں جی۔ کھیڈاں کٹھیاں کھیلنیاں۔ ہاں جی۔ تے بڑی بڑی کوڈی ہوندی سی کہ کاکا دھالے کا جگراواں چوں ایدھرلے پاسے کھیڈدا سی۔ اچھا۔ اودھروں اک جوان منگوایا ایدھرلیاں نے، 203 والیاں نے۔ تے بڑھے ہونی دسدے آ وی میں بڈھا ہویا دیکھیا، بڑا جوان سی راہی۔ تے اوہدیاں دو انگلاں اوہدے ہتھ چ آئیاں سی۔ کاکا اوتھے ہی کھڑ گیا سی۔ بڑھے ہونی کہندے وی اسیں پچھیا وی توں زور نہیں لایا؟ کہندا میری دو انگلاں اوہدے ہتھ چ رہ جانیاں سی۔ اینا زور والا سی۔ پکڑ اینی سی۔ ہاں جی، ہاں جی۔ تے اوہ دوسرے سال فیر آیا اوہ۔ تے فیر راہی نے تیاری کیتی ایہنے۔ تھوڑا جیہا، بس تھوڑا جیہا فرق ہے جی، جیویں 10 کو سال، 20 سال من لو وی ایہہ اجے پچھے نیں ساڈے کنی۔ بیشک منیا وی وڈے وڈے پکیاں 20 پکے ہو گئے، پر لوک تھوڑے جیہے اوہ نہیں رہے جنا ایدھر پیار ہے جی، اینے دلدار لوک نیں ایدھر، بڑے بڑے دلاں والے لوک نیں۔ تے جتھے وی ملدے آ، میں کہندا وی کھا، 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 کھا بھراوا کھا۔ سانوں ڈر ہوندا وی کتے ساڈا بھاری نہ ہو جائیے، اسیں اس چیز توں بہت ڈردے آں۔ پر میں کہندا وی کوئی وی، چاہے کوئی غریب وی ہے، اوہ وی کہو، "سردار جی، تہاڈی خدمت کریے۔" اوتھے بڑا ایموشنل ہو جاندے آ وی یار، اینا پیار ساڈے کول ہے، پر اینا نہیں ہے۔ جیہڑی مہمان نوازی پاکستان دے وچ ہے، مینوں لگدا پوری دنیا چ نہیں کتے۔ فیملی 400 روپیہ دا کوئی ڈائیلاگ جیہڑا مشہور؟ یار تیرا بیڑا بہہ جے پاکستان دی دھپے، سارا نظارہ خراب کرتا۔ اجے وی نظارہ آ گیا۔ پیغام جیہڑا تسیں ایہہ لوکاں نوں دینا؟ پیغام جی دیکھو، میں تاں ساریاں نوں ایہہ کہندا، دیکھو آپاں سارے اک آں، اک دن ہو جانا آپاں نے وی۔ جنا مرضی سرکاراں نے زور لا لیا، جنا سرکاراں نے ساڈے ملک دے دو ٹوٹے کرتے، ساڈے دلاں دا بٹوارا اج وی نہیں کر سکے۔ اج وی ہر اک دوجا دوجے نوں ملن نوں ترس رہیا ہیگا، تڑف رہیا۔ میں کہندا وی جے لکیر نہ ہووے تاں آپاں سارے اک ہو جائیے۔ ایہہ مٹنی ہے اک دن، دیکھ لیو تسیں۔ تسیں اوہ جیہڑا جنم استھان والا اگے شعر سنایا سی کہ بابے ہاں، ہاں۔ جتھے بابے جنم لیا، ساڈا سجدہ اوس استھان نوں، اسیں مردہ باد نہیں کہہ سکدے بھل کے وی پاکستان۔ زندہ۔ زندہ باد۔ بہت شکریہ۔ سرکاراں نوں میں کہندا وی چاہے ایہناں نے ساڈے ملک دا بٹوارا کرتا، کنے سال ہو گئے، پر ساڈے دلاں دا بٹوارا اج تک نہیں کر سکے۔ اسیں تہانوں چاہندے آں، تسیں سانوں چاہندے او، سانوں تہاڈے فنکار نے ودھیا لگدے نیں، تہانوں ساڈے اودھرلے فنکار ودھیا لگدے نیں۔ سو اک دن اک تاں ہونا ہی ہونا ہے۔ سب نے اک ہونا، جیویں کہ اوہ جرمن دی دیوار سی، جرمن دی دیوار سی، اوہ وی تاں ڈھیہہ گئی۔ آپاں وی اک دن اک ہونا ہی ہونا۔ ساڈی ارداس وچ وی ہر روز ایہی کہیا جاندا وی کھلے درشن دیدار ہون سانوں سارے تختاں دے جنے وی، جیویں ننکانہ صاحب، پنجہ صاحب۔ سو اک دن تاں آپاں نے اکٹھے ہی ہونا ہونا، جنا مرضی زور لا لین سرکاراں۔ میں اک چھوٹا جیہا شعر کہنا۔ تھوڑا مینوں گاؤنا نہیں آؤندا ویسے، میں تہانوں صحیح دساں۔ ہاں، فیر وی تھوڑا جیہا گا لیندا۔ جتھے بابے جنم لیا، ساڈا سجدہ اوس ستھان نوں، اسیں مردہ باد نہیں کہہ سکدے بھل کے وی پاکستان نوں۔ اسیں مردہ باد نہیں کہہ سکدے بھل کے وی پاکستان نوں، کیونکہ ساڈے ایتھے گروآں دا جنم ہویا۔ سانوں اس دھرتی نوں اسیں سجدہ کردے آں، جدوں اسیں لکیر ٹپدے آں تاں اسیں سجدہ کردے آں۔ بالکل جی، بڑی پیاری شخصیت، خوبصورت شخصیت اور ہنستے کھیلتے چہرے جو ہیں وہ خوشیاں بکھیرنے کے لیے اور لوگوں